بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي علم الإنسان ما لم يعلم والصلاة والسلام على قاسم العلوم والحكم وعلى آله وأصحابه وسادات العرب والعجم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين. بعد حمد و صلاۃ تشریف فرما جملہ سنی صحیح العقیدہ علماء کرام نعت خواں حضرات نقیب محفل غلامان مصطفیٰ محبین صحابہ و آل رسول اج دی عظیم الشان بزم پاک جس دے اندر اسی سارے احباب حاضر ہاں. اللہ ساڈی حاضری اپنی بارگاہ قدسیہ دے اندر قبول فرمائے. جنہ دوستاں بالخصوص بھائی محمد عامر صاحب، حافظ غلام قادر صاحب، آپ دے جملہ معاونین محبین مخلصین دوست احباب سنگی ساتھی جنہ دے مشورے نال اس نیک عمل صالح دا اہتمام کیتا گیا، اللہ سونا اس کار خیر دا صدقہ ہر دوست نو اللہ اپنی شان دے مطابق اجر و ثواب عنایت فرمائے. تسی دوست احباب جڑے وقت کڈ کے دور و نزدیک تو اپنے بستر چھڑ کے مصروفیات ترک کر کے محفل سنن آئے ہو، اللہ تہاڈا خلوص دینی جذبے اپنی بارگاہ قبول فرمائے. اللہ آپ دیاں محبتاں سلامت رکھے، اللہ آپ نو عزتاں عطا فرمائے. مختصر وقت دے اندر میں ایک پیغام آپ دیاں سماعت تک گوش گزار کراں گا. اللہ قولی فعلی لسانی خطا تو محفوظ فرما کے شرح صدر نال بیان کرن دی توفیق عطا فرمائے. اس تو پہلے ایک نکی جی گزارش حافظ غلام قادر صاحب واسطے جیڑا میں آکھیا بھائی انج ہوئے نہیں تو میں اتنے سارے انداز دیڑے. حقیقت بات ہے، نہیں تو میں آج ایک نواں ویڈیو پیغام ریکارڈ کروا دینا. حقیقت بات ہے. تسی کرو جو کرو، اتھے جڑے دوست نے انہوں نے بھی کرنے دس چھڑو، اپنا اہتمام فرما لین. یہ نہ ہوئے بعد چیتے سی ڈانگو ڈانگی ہوئے کھڑے ہوئے. اور میں قسم بخدا ممبر رسول تے بیٹھے ہیں زندگی چ پہلی باری دبے چھپے لفظیں چ گل کر رہے ہیں. میں نے تقریباً 13 سال ہو گئے نے شعبے سے، میں آج تک یہ گل نہیں کی تو نہ کسی کو محفل دی روٹی کھا دی. روٹی میں اپنی ہوٹل تو کھانا تھی یا گھروں کھا کے آنا. بکرا چھڑ کے تو میں ہوٹل تو دال کھانا پسند کرنا، لیکن وہ غیرت دی. لیکن میری اج تو توبہ کرا چھڑی. تو اڈا میرا یہ اج آخری وسیلہ سی. عزت نفس بھی کوئی شے ہوندی ہے. توجہ ہے آپ دا؟ مڑ بھی میں کوشش کراں گا. دین رسول دا اسی کون کمینے شکر ہے ساڈے ورگیاں کوڑیاں کولوں او دین دی گل کروا رہے، نہیں تو ہو سکتا ہے سان منجی تے بھی نال کوئی نہ بان دیندا. ساڈی اوقات تے انی بھی نہیں بس سان پنڈ چوں کو مانگوا سکوٹر بھی چا دے وے. اگر لوگ محبتاں کر دیں تو حضور دا صدقہ کر دیں. صرف دین کر کے گل وگرنا جی میں دل ہے تہاڈا. ذوق سے بولیں سبحان اللہ.
تین چار حدیثاں وہ سماعت فرما لو تاکہ میں یہ آکھن جوگا ہوا کہ میں حاضر ہویا سا۔ اللہ نے فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ، اللہ دی رسی نو مضبوطی نال پھڑ لو، کس کے ٹل نال، دو ہتھاں نال، زور نال۔ یہ رب کہہ رہے تو رب بھی کہہ رہے کہ اس رسی نو پھڑ لو جن دا تعلق خدا نال ہے۔ وہ کیڑی رسی ہے جنہوں اللہ ہی آپ ہی حکم پہ دیندا ہے بے چنگا انہوں گھٹ کے پھڑ لو تو دو ہتھاں نال۔ حضور دے جمہور صحابہ کرام نے فرمایا کہ اس حبل تو مراد، رسی تو مراد اللہ دا قرآن ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کتاب اللہ حبل ممدود من السماء الى الارض، اللہ دی کتاب یعنی قرآن ایک ایسی رسی ہے جن دا ایک سرا آسمانہ تے دوسرا سرا زمین تے۔ توجہ ہے اب دی؟ صرف اوکھے سوکھے ہو کے 5-7 منٹ۔ اللہ دی کتاب ایسی رسی ہے جن دا ایک سرا آسمانہ تک ہے، دوجا سرا زمین تک ہے، اور میرا نبی بندے انداز رہے جیڑا بندہ چاہتا ہے صراط مستقیم تے چل کے خدا تک پہنچ جائے وہ اپنا تعلق قرآن نال بنا لوے۔ میری گفتگو دی دوسری حدیث پاک، میرے نبی نے فرمایا آبشرو، صحابہ تشریف فرمائے، حضور آئے تو میرا نبی فرما رہے ہیں مبارک ہوئے مبارک ہوئے مبارک ہوئے مبارک ہوئے۔ صحابہ کرام عرض کیتی یا رسول اللہ کیڑی شے دی؟ میرے نبی نے فرمایا فَإِنَّ هَذَا الْقُرْآنَ سَبَبٌ تَرْفُهُ بِيَدِ اللَّهِ وَتَرْفُهُ بِيَدِكُمْ۔ میرے نبی نے فرمایا اللہ دا قرآن رب تک پہنچن دا ایسا سبب ہے، ایسا وسیلہ ہے جن دا ایک سرا بندے دے ہاتھ چے، دوسرا سرا رب وحدہ لا شریک دے دست قدرت چے جو ان دی شان دے مطابق ہے۔ اللہ دا قرآن رب تک پہنچن دا ایسا سبب ہے جن دا ایک سرا بندے دے ہاتھ چے، ایک سرا رب وحدہ لا شریک دے ہاتھ چے، او دست قدرت جو دی شان دے مطابق ہے۔ جیڑا سرا پڑی رکھیا ات پار لنگ گیا، جیڑا اس سرے تو تھڑک گیا۔ بلکہ امام سیوطی نے نقل فرمایا کہ میرے نبی نے فرمایا جیڑا بندہ قرآن پڑھے ان دے دل دا تعلق ڈائریکٹ اللہ مصطفیٰ دے قلب اچھر نال فرما چھڑ دے۔ توجہ ہے اب؟ اس بندے دے دل دا تعلق ڈائریکٹ قلب مصطفیٰ نال ہو جاندے۔ تے میرے سونے نبی دی حدیث آپ نے 1000 مرتبہ سنی ہے ہر خطیب کولوں۔ حضور نے فرمایا دو چیزاں نپ کے رکھے ہے مضبوطی نال تسی گمراہ نہیں ہو سکدے، انہاں چو ایک قرآن ہے، دوجی میرے نبی دی آل ہے۔ تے اس دور جنہاں کول قرآن دی سمجھ ہے انہاں کول حسین دی محبت کوئی نہیں، تے جنہاں سمجھے عباسی حسین دے ٹھیکیدار انہاں کوڑیاں نو تو ویکھ کے قرآن کوئی نہیں ہوندا۔ واحد عقیدہ اہل سنت ہے جنہاں کول قرآن دی سمجھ کنز الایمان دی صورت وچ موجود ہے تے محبت آل رسول اس شکل وچ موجود ہے کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے نور تیرا سب گھرانہ نور کا۔ میری گفتگو دی اگلی حدیث پاک، میرے نبی نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ۔ اے لفظ میرے نبی دے نے، اے سارا جہان غلط ہو سکتا ہے، مصطفیٰ دا فرمان غلط نہیں ہو سکتا۔ میرا نبی کہہ رہے ہیں خیرکم من تعلم القرآن وعلمہ۔ لوگوں تو اڈے چو چنگا ہو نہیں جن دے کول 200 کلہ پوئے ہوئے، چنگا ہو نہیں ہوندہ جن دے کول 6 گڈیاں ہون، چنگا ہو نہیں ہوندہ جن دا ایک مکان جھنگ ہوئے دوجا اسلام آباد ہوئے، چنگا ہو نہیں ہوندہ جڑا زمانے دا لٹیرا ترسے گیر ڈیرے دار ہوئے، چنگا ہو نہیں ہوندہ جن دا تعلق تھانے کچہریاں نال ہوئے۔ میرا نبی فرما رہے ہیں تو اڈے چو چنگا ہوئے جڑا قرآن پڑھ دا بھی ہے، قرآن پڑھے دا بھی ہے۔
دنیا دی کسے کتاب وچ کدائی نے لکھیا آیا باو پڑھیا لکھیا چنگا بندہ ہوندا ہے جنہوں انگلش ہوندی ہوئے، او چنگا بندہ ہوندا ہے جڑا ایف اے میٹرک پاس ہوئے، او چنگا بندہ ہوندا ہے جڑا ریاضی جاندا ہوئے، او چنگا بندہ ہوندا ہے جڑا سیاسیات پڑھیا ہوئے، او چنگا ہوندا ہے جڑا صحافت چیمے کیتی ودا ہے نا۔ اے تے ساڈیاں اپنیاں مجبوریاں نے اسا سمجھیا روٹی خدا نہیں دیندا جے میٹرک نہ ہوئے، روٹی خدا نہیں دیندا جے 12 نہ ہون۔ جس بندے نوں قرآن ٹکر نہیں دے سکدا انہوں انگلش دے لئی سی۔ بولو تو صحیح، وہ جنہوں قرآن ٹکر نہیں دے وہ میرا خیال ہے ان جہان کوئی تعلیم نہیں۔ تے میرا سونا نبی فرما رہے ہیں سمجھا رہے اپنے غلامن خیرکم من تعلم القرآن وعلمہ، لوگو چنگا او ہوندہ ہے، چنگا او ہوندہ ہے، عزت آڑا او ہوندہ ہے جیڑا قرآن پڑھ دا بھی ہے، قرآن پڑھیں دا بھی ہے۔ تے میرا نبی بار بار جی دس رہا ہے جدو حضور کہہ رہے نے ایک کمینے گروہ گل کیتی جے تسا انگلش نہ پڑھی تو انہ نوکری کوئی نہیں لبنی، اساں جیڑا بال جمعہ بستہ پیڑو لے آندہ، اساں جہان دی منی محبوب رحمان دی نہ منی۔ میرا حبیب کہہ رہے ہیں جے کامیاب ہونا ہے تے رشتہ نبی دے فرمان نال بھی جوڑ لو، اللہ دے قرآن نال بھی جوڑ لو۔ اس طرح قرآن دی وجہ تو لب دیا مقام اللہ دے قرآن دی وجہ تو لبدن وَمَنْ عَارَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا، جیڑا بندہ اللہ قرآن چاہتا ہے جیڑا ساڑھے ذکر تو پیشا ہٹ جائے نا انہ دی معیشت تنگ ہو جاندی۔ موڑو بل لے کے چوکچ کھڑے ہوندن ڈھیر سارا آگیا، موڑو چیک دے پہ ہوندن پیٹرول بڑا مہنگا ہوڑے، موڑو حالال گھتی کھڑے ہوندن آٹا بڑا مہنگا ہو گیا، موڑو روندے پہ ہوندن فیس جو گے پیسے کوئی نہیں کوڑے ہوں۔ ساری زندگی رب تے توکل ہی نہ کیتا، ابا بل بڑھا گیا، پیٹرول مہنگا ہو گیا۔ تساں خدا نال کنہ ایک رشتہ قائم کیتا، تساں مصطفیٰ دے دین نال کنہ ایک رشتہ قائم کیتا۔ بیل دا خیال آیا محمد عربی دے دل دا خیال نہ آیا، سانو خوراک دا خیال آیا مصطفیٰ دے آل دا خیال نہ آیا، سانو ہر شے یاد ہو گئی نہ یاد آیا تے اللہ دا دین نہ یاد آیا۔ ایمانداری نال ہاتھ میں کھڑے نہیں کریں دا، انجانج ایک باری اتلا بٹن کھود کے تے دل جاتی مارو کنہ عرصہ ہو گیا تساں قرآن نو ہاتھ ہی نہیں لایا، پڑھنا تے ہو سے جنہوں کھوڑے نہ ہوں دے۔ بولے ذوق سے سبحان اللہ۔ باو انہوں انجنا تھوڑا جا چنگا رپیٹ دے کے رکھنا جی میں پروفیشنل نات خانہ تے نہیں چل دا تو نالان در میں سبحان اللہ، ذوق سے بولے سبحان اللہ۔ میرا سونا نبی فرماؤ دے خیرکم من تعلم القرآن وعلمہ، چنگا ہوندہ ہے جڑا قرآن الگ ہوئے۔ چھے میرا نبی ٹور بھی تے عزت وقار بھوئیں وے کے نہیں دیندہ، میرا نبی کپڑے وے کے عزت نہیں دیندہ، میرا سونا نبی پیسے وے کے عزت نہیں دیندہ، سرداری وے کے عزت نہیں دیندہ۔ اگر میرا نبی سرداریاں وے کے عزت دیندہ ہوندہ تے کعبے دی چھتے ابو جال کھڑایا ہوندہ۔ میرے نبی کعبے دی چھتے بلال نو کھلار کے دسے آئے ہیں، وہ لوگو عزت سرداری نال نہیں لبدی، عزت محمد دی یاری نال لبدی ہے۔ میرا سونا نبی فرما رہا ہے خیرکم من تعلم القرآن وعلمہ، وہ چنگا ہوندہ ہے جڑا اللہ دا قرآن پڑھ دا بھی ہے قرآن پڑھے دا بھی ہے۔ تے میرا سونا نبی عزت دین دے قرآن آلیاں نوے ہیں۔ میرے سونے نبی نے جو تاریخ اسلام دے اندر پہلی ریاست مدینہ حضور نے قائم فرمائی ہے، اگر آپ ناراض نہ ہو وہ تے ریاست مدینہ یوں نہیں ہوندی جتھے دھیاں نو نچایا جاوے، ریاست مدینہ یوں نہیں ہوندی جتھے قادیانیاں نو پروٹوکول دتا جاوے، ریاست مدینہ یوں نہیں ہوندی جتھے پیو اس وجہ تو نہارے چھاڑ مار جاوے، بچیاں نو پیسے دین جو کی شے کوئی نہیں۔ مصطفیٰ دے جو ریاست مدینہ قائم کیتی ہے، ریاست مدینہ یوں نہیں ہوندی جتھے ماما اس وجہ تو زہر کھا کے مار جان، بیٹیاں بڑھیاں ہو رہیاں نے جہیز جو کا سامان کوئی نہیں ہے۔ ریاست مدینہ یوں ہوندی ہے جتے سیر گستاخ دا ہوئے تلوار شیر خدا دی ہوئے۔
मेरा सोना नबी जो दीन लेके आया है इस वजह तो दीन लेके नहीं आया सकाफत गैरां दी अपना लवे है, तालीम गैरां दी अपना लवे है, बोल चाल गैरां दा अपना लवे है। मेरा सोना नबी जो दीन लेके आया है इसता मेरा सोना नबी सोने नबी ने इसता दीन दी वजह तो अता फरमाइया। मेरे नबी ने जो रियासत मदीना कैम फरमाई है उनदे विच पहला वजीरे खजाना पहला निगरान बैतुल माल जो मेरे नबी ने बनाया है वो हजरत बिलाल पाक नू बनाया है। जे मेरे नबी लोगां नू दस्या है लोगो सियासत वास्ते कमीना होना जरूरी नहीं है, सियासत करन वास्ते मुहम्मद दा वफादार होना जरूरी है। मेरा नबी आ गया है कल्ला नहीं आया नाल मेरा नबी कुरान लेके आया है। खुदा दा ना जे नौजवानों क्यों अपनियां जवानियां बर्बाद कर रहे हो, क्यों अपनियां जिंदगियां बर्बाद कर रहे हो। केड़ा रिश्ता है साडा नबी नाल बस सानू कुरान कोई नहीं आउंदा, केड़ा रिश्ता है साडा हुजूर नाल बस सानू हुजूर दा दीन कोई नहीं आउंदा, केड़ा रिश्ता है साडा कलमे नाल बस सानू आप कलमा कोई नहीं आउंदा, केड़ा रिश्ता है साडा निमाज नाल बस सानू निमाज कोई नहीं आउंदी। हर चौथा बंदा नारा मार रहा होंदा है असी हुसैनिया असी हुसैनिया असी हुसैनिया ते हुसैन फतवा दे गया है पड़ी खजरा थले कुरान नेजे दी नोक ते सुना गया है। हुसैन दा फतवा सारे जहान नाल वाला हुसैन बंदियां नू दस गया है लोगो मेरा ओही होवेगा जेड़ा कुरान दा भी ताबेदार होया नबी दे फरमान दा भी ताबेदार होया। असी किन्ना को हुजूर नाल वफा कीती है साडे डैल डोल लबो लहजे तो पता नहीं लगदा बासी मुसलमान है कि केड़ियां बलाइयां। आज कुफर ते इस्लाम दी जंग जारी है, मसीतां खाली आईयां होटल भरे पे है क्योंकि मैच आ। नमूने बाहर जाके कह रहे होंगे मौलवी नहीं सही होंगे या केड़े बंदे ने सी तकरीरां सुनने लग पौने आ जेड़ा स्टेज ते खलो के तुहानू प्रोटोकॉल देंदा ना दीवाने हो ते मस्ताने हो बिल्कुल 5 मिनट पैसे ना सट्टो प्रोटोकॉल तुहाडा वापस ले लई सी पैसे ना सट्टो ते यक सी हो तुसी बेजौक के बंदे होए इन्ने की प्रोटोकॉल तुहाडे नाल सानवी जिथे कौम दियां बच्चियां पिस रही ने कौम दियां बच्चियां इस्ता नीलाम कर रही ने किबला अव्वल बैतुल मकदस मस्जिद अक्सा ते हमले हो रहे हैं ये मैच वेख रहे हैं। इन्हां के लगे टुकर चाहिए वो जेड़े पल्ले उड्डा जल जाए ये वो लेट लूट के ले लेंदे जो मर्जी चल जाए वो जेड़े दर तो जल जाए। इन्हां चाहिए रोटी तो इन्हां दी पूरी है ना इन्हां खुदा याद है ना इन्हां खुदा दा रसूल याद है ना इन्हां कुरान दा पता है ना नबी दे फरमान दा पता है। ये तो हुण कोई हिंदू बजदा बजदा आवे ना वो तुहाडे चों बंदे उठा के आखे मैं मुसलमान होना चाहना मेरे कलमा पढ़ा तुसीं की आखना बस आप नूं कोई नहीं आउंदा तैनूं घोड़िया की पढ़ाईए। अल्लाह आप दी मोहब्बत सलामत रखे अल्लाह आप इज्जत दा फरमाए खुदा दा ना जाए सन छड़ दो मौलवी नहीं सही तो मौलवियां मारो गोली तुसा कलमा मौलवियां दा पढ़ाया या रसूलुल्लाह दा पढ़ाया है तुसा कलमा पीरां दा पढ़ाया या हुजूर दा पढ़ाया है। उस कौम दे सामने सी अल्लाह दा कुरान पढ़ना शुरू कर देंदे जेड़े ईद वाले दे भी कदी मसीते नहीं आए। अपने आप तक गौर करो साडे बाबिया ने भी व्हाट्सएप चलेना आ गया ना आया तो इन्होंने कुरान ना आया। वालदैन सिर्फ औलाद दा मोबाइल ही रोजाना राती चेक करते रहना ते नस्ल सुधर जान। मसीती 1000 रुपये दे के राजी तो पुत्र नूं बेशक 50,000 दा मोबाइल प्यो कह रहा मैंने तो पता ही कोई नहीं तो मोड़े से लिया कि दो ये भी कभी पूछे बस मांग एडा लिया कि दो तेरी तो औकात ही नहीं 50,000 वाली। अजे वक्त है समझ जाओ
اینی کہ ڈیل لگنی جتھے حالات بڑے پے نے 6 مہینے سال ہی تو میں انتظامیہ دی بارگاہ وچ بھی ہتھ بن کے عرض کرنا تو تہاڈی بارگاہ وچ بھی ہتھ بن کے عرض کرنا اللہ آپ دی محبت سلامت رکھے اے میں تقریر کر سکنا انی میرے کو آج ہونی ہے میں اس دی معافی چاہنا آپ نے بہت اچھا پروگرام سجایا کمال ہو گیا آپ لاجواب و جنگل وچ آپ نے منگل بنایا برحال اے بھی آپ نے پچا لئی تو بڑی نہیں صورت اگر شیر لا سکیا تو اندھی میں معذرت چاہنا اور تقریر آئی ہے اگر سور لا کے بھی میں ہی دسنا بس وہ سور تو منے ہی تسی ساڑیاں محفلیں چو سویر نو 5 بندے بھی مسیتی ٹور گئے تو اللہ مہربانی کر سی ایمانداری نال دسو مسلمان ہون دے ناتے جلے ساڈا مولوی اعلان کردا ہے نماز پڑھی گئی ہے مسیتی آ جاؤ مر جان تے دل نہیں کردا بہرحال میں معذرت کرنا کہ میں آپ دی امیداں دے مطابق تقریر نہیں کر سکے اللہ آپ دی محبت سلامت رکھے اللہ آپ کو اجتنتا فرمائے ہنستے رہو تو بستے رہو وما علیہ الا البلاغ